بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ تمام احباب نہایت ہی ذوق و شوق، محبت و الفت کے ساتھ پیارے کریم لاجپال آقا حضور سید الانبیاء امام الرسول ختم المرسلین نبی اعظم شفیع اعظم نور مجسم صلی اللہ تعالی علیہ وبارک وسلم کی بارگاہ اقدس میں درود و سلام کا نذرانہ پیش کریں، عرض کریں جنہوں جیڑا درود ہوتا ہے پڑھ لو، زبان خاموش نہ رہے، محبت ناظرہ پڑھو۔ الصلاۃ سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ درود قادریہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم و آلہ و بارک وسلم۔ سبحان اللہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سيد المرسلين وعلى بسم اللہ الرحمن الرحیم۔ هو الأول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم۔ آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم۔ يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الهدى بزرز الطيب قصة مختصر محمد صلی اللہ علیہ وسلم کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی
النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے، لباں تے مسکراہٹ لیا کہ ذوق نال شوق نال جنوں جیڑا درود آوندا ہے پڑھ لو. خوش قسمت ہو جڑے نبی دے ذکر دی محفل وچ بیٹھے ہو. ذرا لباں نوں تازہ کرو، پڑھو صلوات. پڑھ پڑھ شرم نہ کرو یار، ذوق نہ پڑھو. اجڑے برجیاں تو پیچھے بیٹھے ہو تسی بھی پڑھو، محفل وچ بیٹھے ہو. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. خود خدا نے سونیا شان خدا نے سونیا شان بدایا تیریاں. خود خدا نے سونیا شان
تشریف فرمانے سچے کھبے علماء دی بزمینا لوگوں آشنا دا جننے غفیر ہوئے چک شیو باڑ لیے پتہ لگ دینا نبی دے دیوانے آدھا پنڈے نبی دے مسیامے آدھا پنڈے نبی دے ملاد مناؤن والے آدھا پنڈے قبلہ میں پچھلے سال جڑا ٹوبے کو جھنگ والدہ یہ شیو باڑ میں اٹھے گیا آج پتہ لگ گیا اس پنڈ دا نامی شیو باڑے پر فرق نہیں ہونا چاہیے نبی دے دیوانے آدھا پنڈ سی آج پتہ لگ رہے اے بھی نبی دے مسیامے آدھا پنڈے نبی دے کلمہ پڑھنے والے آدھا نبی دے ملاد منانے والے آدھا نبی دے اتے درود و سلام پڑھنے والے آدھا چکے تر گئے جو کر گئے رمض کا نات خالد مادہ پڑھنے کا کیا نظر ہے پیار کیتا ایز خدا قدسیاں پہ شاہ کلو دلیاں چمائیاں تیریاں حضرت جبریل کو دلیاں دلیاں کچھے تاندلے آلے پوری دنیا تاندلہ دعا کمہ تو جانے جاندہ ہے علماء دے بچوں پیر انوار حسین تزوانوی تے شاعروں دے بچوں پیر ناصر شاہ صاحب تے کھانڈ بھی ملے کمہ جمعی باندھے یہ ساڑھے علاقے دی سماعت ہے تے تین پہچانا تاندلے ویسے ہو پاویں کسے کام تے پشانے نہ جاوے ویسے سلام دے دینا تے پھر سلام سی کا جاوے میڈیا دے ہوندہ ہے وگرنا علماء دے بچوں پیر انوار تے شاعرہ بچوں سید ناصر آپ فرمان دینے خوش جانا چاہیے یہ بیٹی جانا چاہیے دسو خواہ سجنہ دے بوئے ہوتے کنج جانا چاہیے جبریل دسیا قدمانو چم کے سورے آنے بوئے ہوتے اینج جانا چاہیے حضرت جبریل کو تلیاں ملاد دی بزم حاضر بندہ نچیز فقیر پر تقسیم محمد منیر احمد رزوی نو جناب انتہائی قابل قدر میرے دوست جناب بھائی شراز احمد بودلہ اور انہوں نے ساتھیاں نے کہل برادران نے میں نے حکم فرمایا کہ میں حاضر ہو گیا ہوں ایک توسی ہوات کو لے کے چاندلے تک بڑے بڑے عالم سے بڑے بڑے حاضر ہیں پر اے آج دا نامہ رب میرے نامے کر رہے اس بندہ نجیز ہوں اپنے محبوب دی مدہ سرائی واسطے اللہ نے منتخب کیتا اے ذرہ نوازی ہے اے کرم فرما میرا رب ہے جن نے ہمیشہ ہی کرم فرمایا ہے میرے عملہ والویخ کے نہیں بلکہ اپنے کرم والویخ کے قبلہ شاہ صاحب نے مائیت میں حاضر ہیں حضرت علامہ مولانا مفتی پیر محمد عثمان اتاری صاحب قادری صاحب تشریف فرمانے جڑے توڑے چاہتے امام نے اور بڑی ہی خوش نصیبی ہے کہ اے بھی تابنے والا ہے مجھے بھی الحمدللہ رب العالمین بلکہ میرے فیس بک فرینڈ بھی تو اکثر کچھ نہ کچھ ملتا رہتا ہے انہوں نے مصروفیات تو باخبر رہی میں کہ فقیر کیا بندہ ہے
جدو اللہ سونا ماڑا جب کو لنگر پانی دے دیتا ہے بھائی نو پتا ہے میں بھائی صاحب کو کئی باری دسیا بھائی شراز نے دسیا جدو چاروں نے جمع ہونا اپنے بالا میں لائیدا تو مدینے شریف چلے جائیدا اپنا تو پھٹیا کمایا ہے مالک کرم کرتا ہے ابا اے میلاد بھی سونے نبی دا ہے تے کرم فرمائی بھی اللہ رب العالمین خالق کائنات دی ہے میں جڑی آیت مقدسہ پڑھی ہے ذرا توجہ فرمایا شاید میلاد والیاں آیات کو تھوڑا ہٹ کے ہوئے بھائی صاحب اللہ فرمایا ہوگا الاولو والآخرو والظاہرو والباطنو مالک فرماتا ہے اوئی تو ہوگا ایک ضمیر رب والے جاتی ہے یعنی وہ رب اول ہے سبحان اللہ بولو گے سبحان اللہ نہیں تو میں جلے بیلی اپنے نال لے دل سبحان اللہ نہ بولا لڑی جے گل سن کے مزے نال ذوق نال جے چس آ جاوے میرے سامنے سے شرم آوے تے گھر جا کے ایک باری سبحان اللہ ضرور آکھو چس لے کے اللہ سونے فرمایا ہو والاول ہوگا ضمیر رب وال لوٹ دیے یعنی او تو مراد اللہ رب اول ہے والآخر اللہ آخر ہے والظاہر اللہ ظاہر ہے والباطن تے اللہ چھپیا ہویا ہے وَهُوَ بِكُلِّ شَيْءٍ علیم تے اللہ نو ہر شے دا علم ہے تو دیگان ہو گئی اللہ اول بھی ہے تے آخر بھی ہے ظاہر بھی ہے باطن بھی ہے چاہے قرآن پاک دے کتھے لکھے قرآن پاک پڑھو تو پہلو جے گتا مبارک چکیے تے پہلے گتے نو چکو تے اسمائے رب العالمین نے اونا تو پڑھو گے تے اے اسمائے مبارک رب دے نامہ چھانو مل جان گے اول آخر ظاہر باطن اللہ دے نام مبارک کرے گے اسماء الحسنہ او دے بچ یہ ذکر ہے تو جو فرماؤ گے بڑا مزہ آئے گا اچھا جے قرآن سارے چک کے اس میں پڑھتے ہو آخری کتا آ جائے گا اس کتے تے تیرے تے میرے میلاد والے آقا دے نام لکھے اونا میلاد والے آقا دے نامانو بھی تلاوت کرو آئے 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 سبحان اللہ میلاد والے کریم آقا دے اسماء مبارک محمد عربی صلی اللہ علیہ وسلم نے لکھے نام لکھے نے قبلہ شادی ہوتے بھی لکھے اول بھائی بھائی سبحان اللہ نہیں بندی کے نام سے اول آخر ظاہر باطن میں کہا ربا تو ہی اول ہے تو ہی آخر ہے تو ہی ظاہر ہے تو ہی باطن ہے پر جب یار دی باری آئی محبوب دی باری آئی شب اسرا دے دلہا دی باری آئی میلاد والے محبوب دی باری آئی او دے نام جدو ذکر فرمائے انہاں میں چوی اول رکھ دیتا آخر بھی رکھ دیتا ظاہر بھی رکھ دیتا باطن بھی رکھ دیتا ربا تو ہی اول یار بھی اول تو ہی آخر یار بھی آخر تو ہی ظاہر یار بھی ظاہر تو ہی باطن یار بھی باطن یا اللہ اے برابری نہ ہو گئی فرمایا برابری بھی نہیں سمجھنی وکھریاں بھی نہیں سمجھنا میں بناؤن وچ اول او بن وچ اول میں بناؤن وچ آخر او بن وچ آخر میں بناؤن وچ ظاہر او بن وچ ظاہر میں بناؤن وچ باطن او بنن وچ باطن فرق کوئی نہیں بس خالق تے مخلوق اے فرق ہے ورنہ رب العالمین میں رحمت اللہ العالمین ہو میں بھی نور وہ بھی نور میں رب پیدا کرنے والا وہ پیدا ہونے والا کائنات وچ مخلوق وچوں افضل تے اعلیٰ میں اپنے حبیب بھی پیدا فرمایا نعرہ تکبیر نعرہ حضور دا ظہور ہویا عاشق لوگ تے پیدا ہونا نہیں کہیں دے وہ تے اندر حضور دا ظہور ہویا وہ تے اندر حضور دا ظہور ہویا میں کہا اوکے انہوں نے کہے دے وچ بھی حدیث موجود ہے ماں بھائی نہ بھائی کی نہیں من بین آدم بین الروح والجسد سبحان اللہ میں کہا کی ہونا کہا دی آدم علیہ السلام
آدم علیہ السلام سے جے روح تے جسم دے درمیان میں سن سونا نبی تے اس ویلے بھی رب دی بارگاہ وچ موجود سی بولو تو صحیح حضور عام الفیل والے سال پیدا ہوئے جدو علم تارا کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا بولو تو صحیح جنہوں نے قرآن پڑھنے واسطے رکھے ہوتے بولو ابابیل ترمیہم بحجارۃ من جنہوں صرف قسم چکر واسطے رکھے ہو نہ بولے جنہوں نے صرف چاڑ چم کے سونا کر کے گلاف تے رکھ کے نوکر چٹک دینا وہ نہ بولے جنہوں آپ بھی پڑھنا تے بچیاں بھی پڑھانا وہ بولو عام الفیل والے سال ساڈے حضور اس دنیا تے جلوہ گر ہوئے سبحان اللہ جس سال ابرہا ہاتھیاں دا لشکر لے کے تے مکے تے حملہ آور ہویا اس سال حضور اس دنیا کے جلوہ گر ہوئے اچھا سانو تو یہ پتہ ہے کہ اس سال ہوئے تے پھر اول کی نہیں کیوں جی اول کے نہیں ہوئے بولو تو صحیح اور بھائی جان میرے دیکھو چاس بڑی آنے والی ہے عشق دی گرمی بھی بڑی ہوئے گی ذوق بھی بنے گا پر ایویں نہیں تھوڑا سجے کبے آرے نہ لاؤ میری آرے نہ لو ایک گل سنو تے نالے میری بھی سنو اپنی نہ سناؤ بندہ بولتا ہے کہ چنگا لگ رہا ہے باقی سن لے چنگے لگ کیوں نہیں بولتا ہن تسی توجہ فرماؤ اچھا جی حضور عام الفیل والے ساتھ پیدا ہوئے ہاں جی ہوئے تے حضور نبی رحمت علیہ السلام اول اللہ نے کیوں کیا سبحان اللہ اول تے 1,24,000 کمو بیش نبی نے آدم علیہ السلام پہلے نبی تے آخر زمان پیغمبر تیرے تے میرے نبی اچھا جے سمجھا جاوے تے پہلا نبی تے بندا ہے آدم بلکہ روح زمین تے پہلا انسان ہی بندا ہے آدم تے ساڈے حضور کدا سبحان اللہ اچھا ایک پوری حدیث ہونے نبی علیہ السلام کی ایک پوری حدیث قدسی ہوتی ہے جنہاں کلام رب دا ہوئے تے زبان سبحان اللہ زبان مصطفیٰ کریم علیہ السلام کی ہوئے سبحان اللہ تے جادو ہو جائے اس کے چل کے بول رہے اپنے سے مننا ہے تو مننا ہی مننا ہے تے جدو غیر جڑے میلاد دے منکر نے وہ بھی مننا تے چسپے ہو سبحان اللہ کیوں جی بولو تو صحیح سبحان اللہ یہ حدیث مولانا محمد اشرف علی تھانوی صاحب اپنی کتاب وچ لکھی سبحان اللہ لکھی ہے کہ جناب غیر جی بھی کچھ دے آدھے نہیں آنے میلاد والے پیسے تیاں دے بیاہ تے لانے چاہیے نے اسی سنیاں دے بعد بڑی پوسٹاں کرتے میلاد دا چن نہ رہے تے پہلو جنہاں نے بیاہ کرنے نہیں تے جشن میلاد مصطفیٰ تو پہلو ایل کی تے ویسے 14 اگست آ گیا سی کہ 14 اگست والے بیاہ کرنے کر لو اج لکھ لکھ دے کول میلاد اپنا موبائل پڑھے نے اے بیچنا ہے تے نہ کر لو میلاد آਉਣ والا جے پہلو پیسے کٹھے کر دو جنہاں نے کرنا ہے کر لو مڑ میلاد دے پیسے دے نہ لوے جڑے حضور دے میلاد تے لگنے نے اسی میلاد تے لاਉਣੇ نے اصل رولا اے بچے انہاں نوں بیاواں نال رولا نہیں ہے انہاں نوں حضور دے میلاد نال اصل مسئلہ حقیقت گل ہے اور کوئی نہیں تے چاہندے نے بھی کیویں میلاد بند ہو جائے کمڑیاں اے میلاد تے اودوں تے بند ہوا جویں تہاڈے بڑے رولا پاوندے اللہ اودوں جدوں نہ زور لائے اودوں میلاد منایا اللہ دے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دا میلاد تے خود رب تعالی نے منایا خود نبیاں نے منایا اے ویکھو نبیاں دے آਉਣ دی دعا تے اللہ دے ساڈے حبیب دے آਉਣ دی دعا تے باقی نبی کردے رہے سبحان اللہ تو جی پتہ لگے گا حدیث قدسی ہوئے جڑا کلام رب دا ہوئے زبان مصطفیٰ کریم علیہ السلام دی ہوئے نبی پاک علیہ السلام ارشاد فرماندے نے میں حضرت جابر بن عبداللہ دی حدیث بھی پڑھوں گا جڑی مولانا اشرف تھانوی نے لکھی ہے لیکن پہلو میں حدیث قدسی تلاوت کراں آؤ سنو او میلاد والے ہو او نبی دے عشق وچ بیان والے ہو اے نبی دی محبت جان والے ہو نبی دا میلاد سنن والے ہو تے مناون والے کریم علیہ السلام فرماندے نے میرے رب نے مینوں فرمایا اے فرمایا حدیث قدسی ہے اے فرمایا انا کنزل مخفی میں چھپیا خزانہ سی بول گئے رب فرماندے میں چھپیا خزانہ سی
حبیب ورگا بھی کوئی ہے؟ کسے آخیا حضرت عیسیٰ علیہ السلام کلمت اللہ مردیاں نو زندہ کر دائے؟ میں بے شک کر دائے مردیاں نو زندہ کر دائے. اے جناب والا جڑے برس دے مریض نے آدھے عیسیٰ علیہ السلام آدھے نے میں ٹھیک کرنا ہے پر معراج دی رات بھی عیسیٰ نے نماز میرے نبی دے پیچھے پڑھی ہے. یہ مطلب عیسیٰ دا بھی نبی تے امام میرا نبی ہے. کلیم اللہ نو بیکھو حضرت موسیٰ علیہ السلام قرآن دے اضرب بعصاک الحجر. حضرت عیسیٰ حضرت موسیٰ علیہ السلام نے پتھر دے اپنا سوٹا ماریا فانفجرت من حسنت عشرۃ عینا 12 چشمے جاری ہو گئے. میں کہ بڑی گل ہے پر حضرت موسیٰ نے بھی معراج دی رات نماز میرے نبی دے پیچھے پڑھی ہے. میرا نبی موسیٰ کلیم اللہ دا بھی نبی ہے, عیسیٰ کلمت اللہ دا بھی نبی ہے, حضرت ابراہیم خلیل اللہ دا بھی نبی ہے, اسماعیل ذبیح اللہ دا بھی نبی ہے, نوح نجی اللہ دا بھی نبی ہے, آدم صفی اللہ دا بھی نبی ہے. کائنات وچ جننے نبی آئے جننے سونے آئے یوسف مصری دے نبیاں دی امامت بھی میرے نبی نے کیتی ہے, یعقوب نبی دی امامت بھی میرے نبی نے کیتی ہے. لوگوں اے سارے نبی اپنی شانہ بکھا گئے پر سارے میں اپنا امام تیرے میرے نبی ملاد والے اکانو منے. اس واسطے راوی دا لاڑا راوی دا بابا حضرت سید شیر محمد شیر پاک رحمت اللہ تعالی فرماتے ہیں قبلہ قاری محمد عثمان صاحبہ کہ راوی دی بھی زیارت کرا دیو. میں کہ سیسانی شیر جیم کو بھئیو تے کو بعد سیسانی تو سادا نبی پاک میں تو جہور نہ کوئی تیری وحدت کو لوں ڈھولا کسرت ہوئی. احد احد احمد اندر اندر احمد اندر کیا فرق رکھوئی ڈھولا نیم دا اولا پردہ اور نہ کوئی. احمد اندر کیا فرق رکھوئی ڈھولا نیم دا اولا اولو. اللہ نے آپ بھی اللہ اول لیکن اپنے محبوب نوے اول بنایا. کیویں اول بنایا؟ مولانا شفیع تھانوی لکھتے ہیں کہ حضرت عبداللہ کو جابر بن عبداللہ رضی اللہ عنہ انصاری حضرت جابر پوچھا سونے ایتے دسو رب نے سب کو پہلو کیڑی شے بنایا؟ سبحان اللہ. بولو تو صحیح اسی جو مان والے سب کو پہلو کی شے بنائی؟ اچھا پوچھنا مطلب صاحب بھائی کمرہ شاہ جی یہ نہیں ہوتا کہ میں نے پتا نہیں. پوچھنا مطلب یہ نہیں ہوتا استاد سکولے بچے کو پوچھتا ہے بچے کو دسو دو تے دو کنے ہوتے تے بچے کو کہنا استاد جی تینوں ہوتا نہیں تو سانو پڑھاؤ کیوں آئے؟ وہ تو مطلب ہوتا ہے استاد اللہ نہیں پتا ہے میں تانوں پوچھنا چاہنا بھی تانوں پتا ہے کہ نہیں. پوچھنا مطلب کبھی کلے نہیں ہوتا کہ میں نہیں پتا. مثال دے پتا صبح سورج جدو طلوع ہوتا ہے نا جی میرا شاہ تے شام غروب ہوتا ہے. اللہ دے فرشتے صبح بھی ہوتے ہیں تے جدو شام دا ٹائم ہوتا ہے جڑے صبح والے آئے ہوتے ہیں وہ واپس جاتے تے نویں اللہ دے فرشتے ڈیوٹیاں دے آ جاتے ہیں. ٹھیک ہے جی سمجھ آ رہے ہیں؟ جدو فرشتے واپس رب دی بارگاہ جاتے ہیں کلیا کنے بولو تو صحیح کلیا کنے تے بلایا کنے تے اللہ پوچھتا جانتے ہیں کتھوں آئے اللہ پوچھتا کتھوں آئے تے فرشتے کی کیا رب کو کدے فرشتے نے نہیں کیا پھر ربا کلیا تے تو آپ اسی سامنے کو پوچھتا کتھوں آئے رو فرشتے نے پتہ ہے سامنے کلیا بھی رب سے بلایا بھی رب تے فرشتے نے سونے اسی زمین تے گئے سن تیرے حکم نہ. اللہ فرماتا ہے میرے بندے کی کرتے تھے اسی دسو کہ فرشتیاں نالوں بہتا پتا رب نو ہے کہ اسی کی کر پھر بھی رب پوچھتا ہے فرشتیوں دسو کہ میرے بندے کی کرتے سن تے فرشتے آتے نے یا اللہ تیرے بندے کٹھے ہو کے تیرا ذکر پہ کرتے سن. اللہ کا کٹھی کا ذکر کرتے رب العالمین
آسیہ کو آپ دیکھے ہیں تیرا ذکر پہ کرتے سن اللہ فرماتا بندے اچھ بے کے ہاں جی بندے اچھ بے کے اللہ فرمایا سارے کئی کلے بھی کر دے سکے فرمایا جڑے بندے اچھ بے کے کر دے نے انہاں دا ذکر میں ہن تہاڈے وچ بے کے کرنا ہے جڑے کلے کر دے سن انہاں دا ذکر میں کلے کرنا ہے دسو رب نوں نہیں پتا کہ رب نے تے آپ کلے سبحان اللہ بے شک پتہ ہے اچھا اے دسو کہ حضرت جابر بن عبداللہ دا عقیدہ اوہی سی جڑا اج سنیاں دا عقیدہ ساڈا بھی عقیدہ ہے کہ ساڈا نبی جو ہو چکے ہیں تے جو ہونا ہے ساڈا نبی سب کچھ جانتا ہے سبحان اللہ بے شک جو جابر بن عبداللہ انصاری کیا ایک دسو سونے رب نے سب تو پہلو کیڑی شے نوں بنایا یہ دا مطلب جابر بن عبداللہ دا عقیدہ ہے سی نا کہ میرے نبی نوں پتہ ہے کہ اللہ نے سب کو پہلو کی بنایا اچھا یہ بھی پتہ ہے کیڑی شے بنائی سورج کدوں بنایا چاند کدوں بنایا زمین کدوں بنایا آسمان کدوں بنایا درخت کدوں بنایا دریا دے اے سمندر تے پہاڑ کدوں بنائے اے اللہ رب العالمین نے لوح قلم تے کرسی کدوں بنائی مشرق مغرب شمال جنوب رب نے کدوں بنایا رب نے کدوں بنایا ہونا کدوں بنایا یہ مطلب ہے وہ دس سکتا ہے جنہوں سارا پتا ہونے جابر بن عبداللہ نے سنیا ایک دسو رب نے سب کو پہلوں کے شہر پیدا فرمایا میرے نبی نے کیا سونا حکم ارشاد فرمایا فرمایا جابرو ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نورہی میرے نبی دی زبان ہے میں نے پہ آخدا لکھن والا مولانا اشرف علی تھانوی آندے نے سونے نبی نے فرمایا اے جابر بن عبداللہ رب نے ساری کائنات جو پہلو تیرے نبی نے نور کو پیدا فرمایا نور دے بھی مانتے سن کیوں جی نور دے بھی مانتے اللہ نے فرمایا خوال اولو میرا نبی بھی اول توجہ فرماؤ گرامی کا اللہ میرے کریم آقا علیہ السلام عامر فیر والے سال پیدا ہوئے نے میرے نبی دے ان تو پہلو ہی نبی دی عزت و عظمت دے چرچے نے نبی دے ملاد دے چرچے نے توجہ فرماؤ کریم آقا علیہ السلام دے دادا جان عبدالمطلب پاک میرے کریم آقا دے دادا دا نام عبدالمطلب ہے عبدالمطلب مطلب یہ کعبہ نے خانے کعبے وچ آن والے سارے حاجیاں دا سارے زائرین دے کھانے دا پانی دا انتظام کرتے سن میزبان سن حضرت عبدالمطلب میرے نبی دے دادا جان حضرت جناب والا حضور دی ولادت تو پہلے ابرہا جڑا یمن دا بادشاہ ہے وہ خانے کعبے تے حملہ کرنے واسطے مکہ المکرمہ آیا حج دا موسم سی لوگ دوروں دوروں کعبے دی زیارت واسطے آ رہے سن کٹھے ہو کے لوگ جدوں کعبے والے جا رہے ہیں یمن دے بادشاہ ابرہا نے مکہ المکرمہ کو بار گھیرا لایا ہے لوگوں نے پوچھتا ہے لوگوں دسو اے لوگ مشرق مغرب شمال جنوب تو کٹھے ہو کے اے مکے ال کیوں جا رہے ہیں انہاں کہا مکے دے وچ ایک گھر ہے جدا نام خانہ کعبہ ہے اے لوگ او دی زیارت واسطے جاندے نے او دے چکر لاندے نے او دا طواف کردے نے اوے ابرہا بادشاہ نے کہا اے لوگوں نوں پتہ نہیں میں ابرہا یمن دا بادشاہ میں پوری دنیا کو فتح کرنے نیت نال چلے آواں میرے سامنے جیڑی شے آ کے میں ختم کر دینی ہے انہیں خانے کعبے نوں شہید کرن دا پروگرام بنا لیا جدو خانے کعبے نوں ڈھونڈ دا پروگرام بنایا سب تو پہلو پوچھیا اے تے دسو ہر گھر دا کوئی نہ کوئی ذمہ دار ہوندا ہے اے جڑا کعبہ ہے اے دا کون ذمہ دار ہے انہاں کہا جی قبیلہ ہے خدا قریش تے نہ ہے خدا عبدالمطلب آن جان والے جننے بھی مکے چھے مسافر نے انہوں نے کھانا بھی دیتا ہے تے انہوں نے طواف بھی کراؤں ہے تے میزبانی بھی کرتا ہے تے انہیں کہا ہوتا کام کیے اس کا جی شکار کرتا ہے تے مال منی رکھے ہے ڈاچیاں نے بکریاں نے پیڑا نے انہیں مال رکھے ہے اب ہم کہنے لگا جا وہ دا مال مار لے ہو سارا وہ دا مال پٹھا کرو وہ دا مال پٹھا کیتا وہ دے سپاہی آئے جنہ حضرت عبدالمطلب دا مال سے انہوں نے کٹھا کیتا لے کے چلے گئے حضرت عبدالمطلب شکار تے گئے سے جدو واپس آئے آن کے پوچھا کہا رہے ہیں مال کچھے انہیں کہا جو جڑا ظالم بادشاہ آیا نا جنہیں باہر ڈیرا لائے وہ سارا مال کٹھا کر کے لے گیا حضرت عبدالمطلب پاک فرمایا کیوں
انہوں نے کہا جی اس گل کا جواب سانو نہیں ہوگا، پر وہ سپاہی آئے سن اپنا سارا مال کٹھا کر کے لے گئے۔ حضرت عبد المطلب اسی ویلے گھروں نکلے، سیدھا ابرہا دے کول گئے، فرمان لگے میرا مال کیوں گھروں لے کے آیا ہے؟ انہوں نے کہا جی اس واسطے لے کے آئے کہ میں خانے کا میں لٹانا ہے۔ عبد المطلب آخیا مر میرا جیڑا کی ہے بیٹھے لٹانا تے خانے کا میں تے آؤ کعبہ کھڑا ہے میرا میرا جیڑا کی کعبہ جانے کا کعبہ کھڑا ہے میں تے عبد المطلب گاواں تے بچے تے ڈاچیاں تے میریاں نے انہوں نے کہا میرا مال میرے حوالے کر، کعبہ جانے تے کعبے والا جانے، کعبہ جانے کعبے والا جانے۔ اب ابرہا کہنے لگا مینوں سیدھے میں کہ عبد المطلب کوئی مداخلت کرے گا، کوئی عبد المطلب مزاحمت کرے گا، پر تو کچھ نہیں آکھیا ہن کعبہ نہیں بچ سکتا، میں کعبہ ٹاواں ہی ٹاواں۔ ابرہا خانے کعبے نوں شہید کرن دی نیت نال حملہ کرن واسطے ودیا، عبد المطلب آکھیا مینوں میرا مال دے دے۔ ابرہا نے حضرت عبد المطلب دوام بجڑا مال ہے ڈاچیاں نے اٹھ گاواں جڑیاں بکریاں جناب بھیڑاں نے دے چھڑیاں، حضرت عبد المطلب اپنا مال لے کے گھر آ گئے۔ توجہ کرے خانے کعبے کے قریب ایک پہاڑی جس کا نام ہے جبل ابی قبیس، جس کا نام ہے جبل ابی قبیس۔ یہ جڑی سفاری پہاڑی ہے بالکل نال ہی اونچی ساری پہاڑی ہے۔ نبی پاک کی حدیث ہے رب نے جدوں پہاڑ پیدا کیتے سب تو پہلا پہاڑ جبل ابی قبیس پیدا کیتا۔ یہ دا مطلب ہے میرے نبی نے نہیں پتا ہے کہ رب نے کیڑا پہاڑ کدوں کدوں پیدا کیتا سی۔ جبل ابی قبیس مال اپنا گھر چھڈیا جی تے نبی پاک دے دادا عبد المطلب اس پہاڑی دے اوتے چڑھ کے منہ کیتا کعبے والوں ہاتھ چک کے رون لگ پے کہنے لگے ربا پہلو ہی اسی تھوڑے جے بندے ہیں جڑے تینوں منن والے، اج جے کعبہ ٹہ گیا تے نال ساڈے دل بھی ٹہ جانے۔ اللہ اپنے گھر کی حفاظت تو خود ہی فرما۔ سبحان اللہ۔ ابرہا خانے کعبے نوں شہید کرن دی گندی نیت دے نال کعبے وچ داخل ہویا، بندیاں دیاں لائناں درست کرن تو پہلو انہیں ہاتھیاں دی لائن درست کی تھی۔ ایک بڑا کبھی ہیکل بہت بڑا جمبو قسم کا ہاتھی ہے جڑا قد آورے۔ ابرہا نے آکھیا محبت ساڈے علاقے میں ایسے بڑا نام چلتا ہے، لیکن محبت وہ ہوتا ہے جڑا ہاتھی دا ڈرائیور ہو، جڑا ہاتھی نوں چلاؤ انہوں محبت کہتے ہیں۔ وہ محبت بیٹھا ہاتھی انہیں دوڑایا ہاتھی نے کہ ایک کوئی ٹکر مارے گا تے خانہ کعبہ ختم ہو جائے گا۔ ہاتھیاں دی لائن درست کی تھی، ابرہا دور کھڑا ہے، فوجاں اپنیاں تیار نے، تیر تلواراں تے نیزے سامنے لے کے آگے نے، سامنے ہم نے ہاتھیاں دا ایک گروہ تشکیل دیتا، ہاتھیاں نوں آکھیا دوڑن گے خانے کعبے نوں ایک ٹکر ماریں گے تے خانہ کعبہ ختم ہو جائے گا۔ ابرہا نے جدوں ہاتھیاں نوں حکم دیتا، ایک بہت بڑا قوی ہیکل ہاتھی ہے، وہ سب تو اگے سی قبلہ جناب والا قبلہ شاہ جی ہاتھی دوڑدا کعبے دے قریب آیا، کعبے دے قریب آیا، جدوں دوڑ کے کعبے دے قریب آیا اپنے گوڈے زمین تے لا دتے، متھا کعبے دی دیوار نال لا کے آندا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ربا میں ٹوڑ والا نہیں میں منن والا ہاتھی نے گوڈے زمین تے رکھے تے سر کعبے دے نال لا دتا۔ محبت نے سوہ مار کے پیچھے کیتا، پھر دوبارہ پیچھے گیا، ہاتھی دوڑدا کعبے دے قریب آیا، اس نیت نال نے دوڑایا کہ ٹکر مارے گا خانہ کعبہ شہید ہو جائے گا، لیکن ہاتھی نے پھر گوڈے زمین تے لا دیتے، متھا کعبے دی دیوار نال لا دیتا۔ محبت نے پھر چھوے مار کے اٹھایا، سنو سنو او میلاد منن والے، میلاد منن والے سنو، کعبے دے ٹھون واسطے ہاتھی دوسری واری سر کعبے دے نال لایا۔ محبت نے ہاتھی نوں پیچھے ہٹایا، قریب واری ہاتھی لے کے مڑ آیا، جدوں کعبے دے قریب آیا نو ہن نے گوڈے تھلے نہیں لائے، متھا کعبے دے نال نہیں لایا، بلکہ اپنا سر تاں چک کے کدی کسے بندے سبحان اللہ کدی کسے بندے تے سمجھدا ہے زمین تے سمجھدا جتھے تیرے میرے نبی دے
تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ جشن عید میلاد النبی کہتے حضرت عبدالمطلب نو نبی پاک نو نہیں عبدالمطلب نو جانور چون تک ٹنگالے بھی مان گئے بھی وہ نور ہے. اور بولو تو صحیح اوہ چون ٹنگالے بھی مان گئے نور ہے. تے ہن تو دون ٹنگالے نام مننے تے اسی کی کر کے اسی کیا حضرت جن نے مننا جے نصیباں چ اللہ تے جانوراں نوں منا دیندا. سبحان اللہ. جڑا جڑا نام مننے او دی قسمت تے شکر ہے اسی منن والے دے گھر جمے ہیں. سبحان اللہ. نبی پاک علیہ السلام دی اماں جان نوں پوچھو حضور دی اماں جان 11 تے 12 دی درمیانی رات میرے کریم آقا دی اماں جان آپ فرماندیاں نے رات دا وقت گزردا جا رہا ہے صبح دا آندا جا رہا ہے چوریاں سامنے بچھا لو میں نبی دا میلاد پہ پڑھنا ہے ساڈا سنیاں دا عقیدہ ہے جو نہ ملے رب نو میلاد دا واسطہ دے دیو جو نہیں ملدا رب او بھی عطا فرما دیتا ہے. چلو ہن میلاد دا ذکر کریے اے میرے بندے چوڑیاں گڑیاں پھیلا کے ایویں کر لو چوڑیاں جدوں پھیلا لو گے نبی دا میلاد میں پڑھنا شروع کردا ہے 12ویں رات 12 ربیع الاول دی رات قبلہ میرے کریم آقا علیہ السلام دی اماں جان حضرت آمنہ گھر دے وچ کلیاں نے جدوں بچے دی پیدائش دا وقت آوندا ہے یا ہمسایاں بھی آ جاندیاں نے یا پھپھیاں بھی آ جاندیاں نے یا ماسیاں بھی آ جاندیاں نے کوئی نہ کوئی بی بی کول ہوندی ہے پر میرے نبی دی اماں جان گھر وچ کلیاں نے رات جا رہی ہے جنے آ رہے ہیں سیانے لوگ اج بھی انہوں نور پیر دا ٹائم آگدے نے جدوں نبیاں دا سردار نور والا نبی اس دنیا تے جلوہ گر ہونے والا ہے نبی دی ولادت دا وقت قریب آیا صبح سحری دا وقت ہے نبی پاک دی اماں جان فرماندی ہیں میں پریشان ہو گئی میرے بچے دی ولادت دا وقت قریب ہے کوئی بھی میرے نیڑے نہیں فرماندیاں نے سبحان اللہ فرماندیاں نے آسمان دی چھت وال ویکھنے گئی بچہ میرا پیدا ہونے والا ہے آسمان تو ایک دم چھت پھٹ گئی چھت شک ہو گئی 4 خوبصورت تے جوان بیبیاں سامنے آ گئیاں نبی پاک کی اماں جان بڑی حیران ہوئی فرمان لگیاں نے بیبیاں کون جے میں تانوں جاننی نہیں بیبیاں آکھدیاں نے آمنہ حیران نہ ہو تو نہیں جاندی اسی تے تینوں جاندی آ بلکہ اسی نہیں سارا جہان تینوں جاندا ہے نبیاں دے سردار دی ماں بنوا نبیاں دے سردار دی سبحان اللہ فرماندیاں نے پہلی نے پوچھا بی بی جان دے میں تینوں کون اس کہ آدم دی بی بی حوا دوسری نے پوچھا تو کون اس کا میں ابراہیم دی بی بی سارا تیسری نے پوچھا انہیں کہا میں فرعون دی بی بی آسیہ چوتھی نے پوچھا نہیں بی بی تو کون ہے بڑی سونی سے قد آڑی ہے تے کیویں آئی ہے تے میں تینوں جان دی نہیں اس کہ حلیمہ میں تیری دائی بن کے جنت چوائیاں میں عیسیٰ دی اماں مریم ہاں پریشان ساں بھئی میرے کول بی بی کوئی نہیں رب نے جنت وچوں سانو چونوں کلیا جاؤ میرے یار دی ماں کتے پریشان نہ ہوئے میرے محبوب دی اماں کتے پریشان نہ ہوئے جاؤ 4 بیبیاں میرے نبی دی اماں جان دے قریب ہن سنو نبی پاک علیہ السلام دی اماں جان آندیاں نے میرے پیٹ وچ حرکت ہوئی مینوں پتہ لگ گیا کہ میرا بیٹا پیدا ہو گئے فرماندیاں نے پریشان ہوئی کہ درداں کوئی نہیں لگی سبحان اللہ سارے دھیاں بہناں نے تے آپاں بھی جمے ماں دے پیٹ وچ جڑیاں درداں بچہ پیدا کرن لگیاں ماں نوں لگدیاں نبی پاک دی حدیث ایک بڑا اپنی ماں دا فرما بردار سی بندہ نبی پاک دی بار میں چاہتا حضور میں اپنی ماں دے پیر دھو کے پینا میں اپنی ماں کو حج موڈے تے چک کے کرایا میں اپنی ماں دا حق ادا کر دیتا نبی پاک نے فرمایا تیری ماں نے جدوں تینوں جمیا سی نا جمن لگیاں جڑیاں درداں ہوئیاں سی انہاں چوں ایک درد دا بھی اجے حق ادا سبحان اللہ بچہ جمن لگیاں جڑیاں میرے نبی فرمایا دوران زچگی کوئی بی بی بچہ جمن لگیاں فوت ہو جائے میرے نبی پاک علیہ السلام فرمایا داخل الجنت بغیر حساب اللہ تعالیٰ اس مائی کو حساب کتاب کو بغیر جنت عطا فرمائے سبحان اللہ بچہ جنمنا ہے میں دی گل ہے سبحان اللہ اپنے آپ وال توجہ کرے کرو تسی کوئی ہمیں آ گئے تھے
ایویں آ گئے نہیں تو پھر ساری زندگی اس ماں کا شکریہ ادا کرتے رہو جن نے تمہیں پیدا کیا سبحان اللہ بڑھتا ہے کہ نہیں نبی پاک دی اماں جان فرماندیاں نے میرے جسم وچ حرکت ہوئی نا ایک دم خوشبوواں دے حلے چھا گئے میں کی ویکھنی خرج منی نور میرے وچ ایک نور پیدا ہویا میں اپنے بچے نوں جدوں ویکھیا مینوں پتہ ہی نہیں لگا کوئی درد نہیں کوئی تکلیف نہیں میں آکھیا بچہ بھی پیدا ہو گیا ہے اور بیبیاں وانگوں درداں نہیں لگیاں غیب وچوں آواز آئی نیاز نہ چپ ہو جا اے میرا یار درداں دین والا نہیں درداں ختم کرنے والا بن کے آیا ہے تکلیفاں دین والا نہیں تکلیفاں نوں ختم کرنے والا بن کے آیا ہے نبی پاک کی اماں جان فرماندیاں نے میں پہلی نظر ہی اپنے بچے تے پائی نا فرماندیاں نے میرے لال نے سر سجدے دے وچ رکھیا ہوا ہے سر سجدے دے وچ رکھیا ہے فرماندیاں نے اپنے لال نوں ویکھیا ہاتھ لایا سر نیواں کیتا میرے لال نے اپنا سر زمین پہ لایا لب ہل دے پے لب ہل دے پے نبی پاک دی اماں جان فرماندیاں نے میں قرب قریب کیتا میرا لال پہ آکھدا ہے رب حبلی امتی یا اللہ میں آ گیا میری امت میرے حوالے فرما سبحان اللہ سبحان اللہ چند چڑھیا آمنہ دے لال دا بولے بولے کوئی زبان خاموش نہ رہ جائے چل چڑھیا آمنہ دے لال دا چل چڑھیا آمنہ دے لال دا مٹ گیا دنیا تو راتاں کالیاں مٹ گیا دنیا تو بولو بولو راتاں کالیاں نبی پاک علیہ السلام دی آمد دے وقت حضور دیاں پھوپھیاں بھی دوڑ کے گھر آ گئیاں نبی پاک دی جڑی جناب والا دائی ہے نا پہلی دائی ہے سلیقہ ہے ابو لہب دی لونڈی سی انہیں دیکھا بھی اللہ نے پتر دوڑ کے گئی جا کے نبی پاک دی پھوپھی نوں دسیا تانوں اللہ بھتیجا دتا جے عبداللہ جڑا فوت ہو گیا انہوں اللہ پتر دتا ہے دوڑیاں آئیاں ساریاں نے آن کے ویکھیا چارے پھوپھیاں نبی پاک دی بار بار جان دا شرف حاصل بقی شریف جہاں انٹر ہوئی ہے کھبے بنے سب تو پہلیاں ٹولوں نبی پاک دی پھوپھیاں دی حضرت رقیہ حضرت زینب تے جڑا کرے سامنے چار پھوپھیاں دی قبراں بقی شریف دے نال پہلے سجے کھبے بنے ہوئے کئی باری جا کے کھلون میں ساتھ ساتھ دور دور ہی کھلو رہی ہے اینی بڑی ابھی اتنے نظر ہی پہ جائے سبحان اللہ چارے پھوپھیاں آ گئیاں آن کے جدوں اپنے بھتیجے نوں ویکھیا بڑا خوش ہویا تے باری جاندیاں نے جیڑی پھڑدی ہے راجوی نہیں پتر جنوں نہیں سونا آوے ایک باری ویکھیا دو باری ویکھیا دوسرے نوں پھڑا دتا پر رب کعبہ دی قسم ہے جیڑی جیڑی میرے نبی نوں ویکھدی ہے چھڈدی نہیں دوسری کھو کے لیندی ہے آندی نے ویکھ کے صحیح کڈا سونا ہے دل نچدا ہی نہیں ویکھ تے صحیح دے نین نقش کڈے سونے نے نور مکھڑا نالے زلفاں کالیاں نور مکھڑا نال زلفاں کالیاں صدقے واری جان ویکھن صدقے واری جان سبحان اللہ بچہ جے دادکیاں دے پیدا ہوئے تسی فیصلہ کرنا تے لاگے کون ہوندا بھلا پھوپھیاں چاچیاں ادا ہی تے جے نانکیاں دے بچہ پیدا ہوئے تے لاگے کون ہوندا ماسیاں مامیاں تے مامے ادا ہی نا اولاد ہے تے مڑ انہاں دا شریکہ بڑا ہوندا ہے نہیں بعض دفعہ نا رکھن دے رولا بن جاندا ہے نانکیاں دے اسی رکھنا دادکیاں دے اسی رکھنا ہے نہیں تو پتہ کہ نہیں ساڑھے ہاتھ پہنچ جائے اچھا جے بچہ نانکیاں پیدا ہوئے تے جیڑا بھی بچے نوں ویکھدا آندا نہیں ویکھو تے صحیح کڈا سونا ہے خوشحال ہوگا
ویکھو تے صحیح شادی کیتا کتنا سونا ہے اے نال نو ویکھو بچہ جدوں پیدا ہویا بچے نو ویکھدیاں ساری ماسیاں تے مامیاں آکھدیاں نہیں ویکھو نہیں کتنا سونا ہے ایڈے لب مامے ورگے ایدیاں اکھاں نانی ورگیاں ایڈے گورے گورے ہاتھ دیکھو سارے ماسی ورگے نے متھا تے سارا ہی نانے ورگا ہے جدوں بھی بچہ پیدا ہوندا ہے مائیاں قریب آن کے آندیاں نے ادھر نک دکھا جائے ویکھنا سارا میرے تے گیا اکھاں کتنی سونیاں نے ایدی نانی دی اکھاں ایویں دیاں سی متھا کتا ہے سونا میں گول مٹول سارا مامے ورگا ہے ادھر ہی تے جے ہوئے کتے دادکیاں دے گھر تے چھڈ تھا ایڈی کو ماسی تے مامیاں نے پھپھیاں دی چھڈ متھا تے سن دادے ورگا ہاں جی نک دا سارا پیو ٹھوڈی تے ساری فلانی چاچی ورگی نالے دا جڑا چاچا ہے نا بہت سونا حال آ جڑے پروٹے نے تے سارے چاچے تے گئے ہاتھ کڈے سونے نے سارے چاچی تے دوسری پھپھی بول دی ہے کہن لگی نہیں ویکھو تے سی اے دے کن کڈے سونے نے سارے میرے تے گئے نے رب کعبہ دی قسم مکے دیاں ساریاں بیبیاں نبی دے پیدا ہون تے نبی دی اماں حضرت آمنہ دے گھر آئیاں نے ساریاں بیبیاں نے ویکھیا جیڑی ویکھ دی لے جاندی ہے دوسری مائی آکھدی ہے دس کے دے ورگائے کہنے لگی کی دساں نی اکھاں میاں سونیاں نے اج تک ویکھیاں ہی نہیں ایدی ٹھوڈی ایڈی سونی ہے اج تک ویکھی نہیں ایدا نک کڈا سونا ہے اج تک ویکھیا ہی نہیں اج تک ویکھیا ہی نہیں غیب جو آواز آئی نے تسی کیویں ویکھ سکدیاں نے رب نے ایداں دا اج تک بنایا ہی کوئی نہیں تاجدار بولنا پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے مکھ چند بدلے شانے متھے چمک دیدار بنانے کالی زلف تے اکھ مستانی مخمور اکھی احمد بریاں سبحان اللہ کوئی مثل نہیں ڈھولن کوئی مثل نہیں ڈھولتی چپ کر پہلے اتھے جانیوں بولن دی اتھے صدقہ اللہ توڑی میری حاضری قبول فرمائے توجہ ہے سو بولو تے صحیح سبحان اللہ جیڑا نبی ہوندا سی جدوں کلمہ پڑھاوندا سی اودوں لوگ مسجد سی ساری کتنی دیر پتہ نہ ہوئے کہ نبی ہے تے منیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ حضور دی عمر 6 یا 8 سال حضور دے نبی پاک دے چاچے دا نام ہے ابو طالب سبحان اللہ سبحان اللہ میرے نام میں لے کے موڑو سنو توجہ بھائی حضور دے چاچے دا نام ہے ابو طالب 8 یا 6 سال کی عمر ہے جی تے نبی پاک دے چچا تجارت واسطے ملک شام جا رہے ہیں سبحان اللہ بھائی کا سمجھنا توجہ ہے حضور دے چاچا ابو طالب تجارت واسطے ملک شام جا رہے ہیں سبحان اللہ تے جان لگے نبی پاک نے حکم نے آکھیا بھی اپنے جن بھی نال لے جا سبحان اللہ تھوڑا بچہ پتہ نہیں لگدا رہا سی بھائی تجارت کیویں کرنی ہے مال کیویں دے دے کیویں لے دے تھوڑا اینو پتہ لگدا رہا سی تے نال لے جا توجہ ہے اور بیلی سبحان اللہ ہم کچھ یا پچھلے جڑے بندے بیٹھے ہو تانوں اللہ دا بھاشا جو تسی بھی سبحان اللہ کہہ رہے ہو حضور دی عمر 8 سال اپنے چاچا ابو طالب دے نال ملک شام تجارت واسطے نکلے جدوں گھروں نکلے نا ابو طالب آخدے نے میں بڑی بڑی ملک شام گیا پر جڑا مزہ اس وری آیا سبحان اللہ کدے نہیں آیا حضور نبی پاک علیہ السلام ابو طالب
पाक दे भतीजे नाल ने हज़रत अबू तालिब ने नबी दे चाचा जान फरमांदे ने जदों असीं मक्के दे विचों निकले सब तो पहली करम नवाजी ये होई असीं काफले दे विच कदी धुप दे विच सड़दे सां किते धुप जनाबे वाला सानूं बड़ी लगदी आई साडे काफले दे कोलों पानी मुक जांदा सी इस वारी असीं अपने भतीजे मुहम्मद नूं नाल लेके चले जदों मक्के चों निकले सब तो पहली करम नवाजी ये होई जदों निकले जान तक किते भी सानू धुप नहीं लगी एक बदला दा टुकड़ा है जेड़ा साडे नाल चलदा है असीं जे टुरदे हां ते बदल भी टुरदा है असीं रुक जांदे हां बदल भी रुक जांदा है सानू पूरे रस्ते दे किते गर्मी नहीं लगी धुप नहीं लगी हवावां चलदियां रहियां ने फरमांदे ने साडे काफले कोलों किते भी पानी नहीं मुकिया जदों सबका सफर कर लिया है थोड़ा रह गया है शादी मुल्के शाम करीब है रस्ते दे विच एक बहुत बड़ा पादरी है बहुत बड़ा इबादत गुजार है जिहदा नाम बुहेरा राहब है उन्हें यहूदी मजहब भी पढ़िया है उन्हें तौरात भी पढ़ी है उन्हें इंजील भी पढ़ी है उन्हें ज़बूर भी पढ़ी है उन्हें रस्ते के अंदर बहुत बड़ा मंदिर बनाया है बहुत बड़ा गिरजा बनाया है उन्हें बहुत बड़ा गिरजा बना के उहदा सदर दरवाजा रखिया है एक दरवाजे दा रुख उन्हें काबे वाल जेड़ा मक्के वाल राह जांदा है उस बन्ने भी रखिया है अच्छा थोड़ी जी गल समझ लियो चस पड़ जाओ सुभान अल्लाह मस्जिद का दरवाजा इधर है ते एक बूहा इधर भी रख लिया जाए ते बुहेरा राब ने बड़ा बड़ा गिरजा बनाया ते बहुत बड़ा आलम सी बड़ी बड़ी दूरों लोग उन्होंने भाईजान वेखण वास्ते आते सी एडा इबादत गुजार ते ओदा बड़ा रहन सहन का तरीका भी सी अपने गिरजे चों कभी बाहर नहीं सी निकलिया पर जदों दिन चढ़दा सी सुभान अल्लाह कह लो जदों दिन चढ़दा सीगा उठदे सा मुंह धोना हाथ पैर धोने शादी सब तो पहला काम में करना जेड़ा मक्के वाल राह जांदा है ना सुभान अल्लाह जेड़ा मक्के वाल राह जांदा है उधर जेड़ा बूहा बनाया ओने खोलना बूहे दे विच खलो के ते दूर नजर मारनी मक्के वाले राह विचों कोई आंदा ते नहीं सारे लोग जमा होके ओदे सामने उस बूहे दे सामने खलो के ओनू वेंदे ते पुछदे बाबा जी इधर की वेंदे जी किन्नू वेंदे इधरों किन्ने आउणा है उन्हां आख्या कमलिया इधरों ओने आउणा है जेदी उड़ीक विच मूसा ते ईसा ते दाऊद भी बैठे रहे इधरों एक आउण वाला आउणा है जिहदे आउण दे नाल सुक्के दरख्त भी हरे हो जाने ने सुभान अल्लाह ज़माने ते बहार आ जानी है उन्हें कहा जी आएगा कौन उन्हें कहा जब आया तो दसूंगा सामने एक बरगद दा हज़ारा साल पुराना दरख्त सी ते बाबा बुहेरा दा पता की आंदा सी बूहा खोल के आंदा सी जिदन उन्हें आउण वाले ने आउणा है आ जेड़ा सुक्का बरगद है इहने भी सावा हो जाना जी सुभान अल्लाह इहने भी सब्ज़ हो जाना जी अच्छा आशिक लोग आते हैं अल इंतजारो अशद्दो मिनल कत्ल एक जुमला अरबी लोग बोलते हैं अल इंतजारो अशद्दो मिनल कत्ल इंतजार करना कत्ल तो महंगा होता है इन दिनों बंदा मार जाए वो चंगा है इंतजार आशिकां बहुत ज्यादा लड़ाता है ते जेड़ा इंतजार होता है एक लम्हा भी है लगता है जिवें एक साल दा हो गया रात ते मुकदी गई ते जे दिन चले दिन नहीं मुकदा इंतजार जेड़े करदे बुहेरा राह मैनूं एक नहीं दो नहीं चार नहीं पांच नहीं 40 साल हो गए मैं रोज मक्के नूं जाण वाला जेड़ा रस्ता है उहदे दरवाजा जेड़ा रखिया है ओनू खोलदा खोल के हाथ मत्थे ते रख के वेखदा कोई आउण वाला आया है कि नहीं आउण वाला आया सारे लोग के करीब दूर तो जमा होंदे ने बूहे दे के आ जांदे ने बाबे ने बूहा खोलना ते अज बाबे नूं आपां वेखना ओनू वेखण वास्ते समाना हज़ारां दी तादाद नाल जमा हुंदा सी ते बाबा उन्हां बंदियां नूं नहीं सी वेखदा बन के बूहा खोलदे सारी सुभान अल्लाह मक्के दे राह वल वेखदा हथ मत्थे ते रख के आंदा वे माया तेरे सुभान अल्लाह वेखण नूं चुक चरखा कली
محمد سفر کرتے کرتے اس گرجے کے قریب پہنچے دن کا ٹائم ہے بحیرہ راہب نے دروازہ کھولیا نا سبحان اللہ جنہیں 40 سال بھی کیا ہو سبحان اللہ پتہ ہے نا بھی اس بوئے تے ہور کوئی نہیں ہوگا صرف وہ نہیں ہونا یہاں بوئے کھولیا دوروں گرد و غبار اٹھ دیے گھوڑے تے اٹھ ٹر دے ہوندے سبحان اللہ اللہ نے سایہ کیتا ہے بحیرہ راہب نے بوئے کھولیا تے سب تو پہلو اس برکت دے درخت والے ویکھیا وہ پھٹدا پیا ہے کنبلاں نکلدیاں پیاں نے سکا درخت بھی سبز ہوندا پیا ہے کہہ دے سبحان اللہ بحیرہ راہب نے اپنے گرجے نو چھڈیا جُتی نہیں پئی پردہ ہٹایا بوا کھولیا چھال مار کے باہر نکل گیا جدھروں قافلہ ہوندا پے ادھر نوں دوڑ لا دتی دوڑ لا دیتی جننے مرید تے دیکھن والے آئے سی شادی سارے پیچھے دوڑ نے کہا بابا تو کدے اپنے گھروں نکلے ہی کوئی نہیں تے آج نکلیا بھی ہے تے ننگے پیری جُتی بھی کوئی نہیں پائی تے دوڑا لا دیتی نہیں ایندے کی ہے انہیں کہا تانوں نہیں پتا ایندے کی ہے 40 سال ہو گئے اڈیک دے آ دیکھو تے صحیح تانوں آکھیا نہیں سی سکے درخت بھی جدوں ہرے ہو گئے ادوں ایک آن والا ہونا جی اڈیک میں رکھ کے بیٹھا انہیں کہا مڑ بابا آ گیا انہیں کہا ہاں آ گیا کی نشانی انہیں کہا دیکھو درخت سوکا ساوا ہو گیا تے حضرت بحیرہ راہب کہنے لگا میں چلنا رہا جدوں دوروں ویکھیا کر دو غبار اٹھ گئی اٹھ تے گھوڑے ہوندے پین بحیرہ راہب نے ننگے پیر دوڑ لا دتی اور سارے لوگ آکھیا بابا کتے چلنا آکھیا میرا ماہی آن والا ہے میرا محبوب آن والا ہے جنوں دن رات اڈیکیا جدی اڈیک وچ میں ایک سارا رات جنے کر دتا لمحہ لمحہ جنوں نے اڈیکیا اج او آ رہے ہیں انہیں کہا بابا سمجھ نہیں لگدی کون آ رہے ہیں تے تیرے پیچھے جا رہے ہیں سبحان اللہ سبحان اللہ ترجمہ میں اپنے ذوق نہ کرا کرو کرو اے بول میں اپنے ذوق نہ کرا شیر دا تخیل ہوتا ہے کہ اپنے محبوب اللہ جو کہ رب دے محبوب اللہ سبحان اللہ وہ جدو دوڑیا تے لوگاں نے کدھر جا رہے ہیں بابا سانو چھڑ کے دس کون آ رہا ہے انہیں آکھیا بہارو پھول برساؤ میرا محبوب آیا ہے میرا محبوب آیا ہے فضاؤں رات نگاہ میرا محبوب آیا ہے میرا محبوب آیا دوڑ لا دی نبی پاک علیہ السلام سامنے آ رہے ہیں جدوں قریب پہنچیا کہنے لگا پہلو دسے قافلہ کتھوں آ رہے انہوں نے کہا مکے دے وچوں کی آکھیا جی مکے دے وچوں انہوں نے کہا قافلے دا سربراہ کون انہوں نے کہا بنو قریش دا جوان جس دا نام ابو طالب انہوں نے کہا رک جاؤ ایتھے تہاڈی میں دعوت پاؤنی ہے جو رات نوں دعوت میرے گھروں کھانی ہے انہوں نے کہا ابو طالب کہ اج تک سانوں کسے نے بھی پوچھیا سبحان اللہ پہلی واری اج محمد ساڈے نال آیا تے ساڈیاں دعوتاں ہون سبحان اللہ ساڈیاں دعوتاں ہون لگ پئیاں اس آکھیا دعوت ہے حضرت ابو طالب نال لے کے آنے لگا کنے بندے ہو آپ فرمایا 40 بندے ہیں قافلے والے بحیرہ راہب 40 بندیاں دی دعوت لگائی اپنے گرجے تے بیٹھ کے کہنے لگا لوگوں تانوں دساں میرا محبوب کڈا سونا ہے جدوں ننگیا تے میں تانوں دکھاؤں گا سارے گرجے والے ہزاروں کی تعداد وچ بندے رہندے سن انہوں نے کہا بابا ایک گل سانوں دسی تے صحیح جدا 40 سال انتظار کیتا یہ محبوب ہے کیڑا انہوں نے کہا جدوں ننگیا تے میں تانوں دسوں ہن شام دا ٹائم ہویا روٹی پک گئی روٹی کھان واسطے جدوں آئے توجہ ہے سبحان اللہ روٹی کھان واسطے جدوں آئے بحیرہ راہب نے اپنے گرجے دے سامنے گھوڑا یا کرسی یا تخت بچھا لیا سبحان اللہ کلا کلا بندہ نہ ملا سب تو پہلو نکلیا ابو طالب میرے نبی دے چاچا سارے بندے پیچھے کھلوتے سی انہیں کہا آئے تے بحیرے نے آخیا نہیں اے نہیں اور دوسرا بندہ نے انہیں پوچھا اے فرمایا نہیں تیسرا نے کہا اے فرمایا نہیں 1 2 3 5 7 10 12 20 30 40 ہو گئے پر بحیرے نے آخیا اے وہ نہیں پیچھے بندے موقع ہیں کہ بندے سارے موقع ہیں وہ نہیں آیا جب مارو دعوت کی دی سبحان اللہ بحیرہ راہب ابو طالب کو آ گئے نبی پاک دے چاچے کو آ کے کہنے لگا تسی سارے ہی آ گئے ہو انہوں نے کہا ہاں جی سارے ہی آ گئے
انہیں کہا میرا دل نہ کوئی نہیں ہے سبحان اللہ میرا رب اللہ میرا دل نہ کوئی عجیب نہیں ہے انہیں کہا نہیں کوئی نہیں رہتا بس ایک بچہ ہے 8 سال کا انہوں اپنے جانوروں کا تے اپنے سامان کا راکھا بنا کے چھڈ کے آئے ہیں بحیرہ رب بڑا مکش کھا کے ڈگ پیا انہیں کہا میاں انہوں ساتھ تیرے خیمیاں دا دیوان دا راکھا نہیں خدا دی ساری خدائی دا راکھا بن کے آیا ہے اور دی بارو دے سبحان اللہ وہ دی وجہ تو دعوتاں کیتیاں میں اور جدوں تک وہ نہ آیا روٹی نہیں شروع ہو رہی سبحان اللہ اندر خدا نے کہا کوئی نہیں بچہ ان بات بنا لے سامنے کہا نا جے وہ نہ آیا تو تسی بھی نہ کھا سو سبحان اندر خدا نے کہا جا کے لے کے نبی پاک علیہ السلام جدوں اندر داخل ہوئے اوے توجہ کرو جدوں حضور نبی پاک علیہ السلام دروازے دے وچوں دی داخل ہون لگے نو سارے ہاتھ بن کے کھڑے نے تے پوچھدے پے نے بابا دس کون ہے جدوں تیرا تے میری دروازے نبی دروازے چوں گزرے ہو بحیرہ راہب نے اپنی جگہ تو جگہ چھڈ دتی ہاتھ بن کے کھڑا ہو گیا اکھاں کھول کے نبی دے چہرے دے تے پا دتیاں نوری مکھڑا نالے زلفاں کھانا شروع ہویا تھوڑا جائے کہ کھانا کھاتا ہے تو بحیرہ رب ابو طالب پاک نبی پاک دے چاچے دے کول آ گیا کہنے لگا سجنوں جو اجازت ہوگی تے تاڈے بھتیجے نوں میں اپنا عبادت خانہ نہ بخا لواں سبحان اللہ طالب حیران ہوئے کہ اج تک نہ سانوں کسے پوچھیا تے 40 بندے اسی قافلے والے ہیں انہاں چوں کسے نوں بھتیجا نہیں بخایا بھتیجے نوں کیوں بخایا سبحان اللہ سرکاراں اجازت دے دتی نبی پاک نوں لے کے تے بحیرہ رہب ٹرتا ٹرتا کہنے لگا سجنوں نام تے دسو کی ہے میرے نبی فرمایا میرا نام محمد ابے جی دا نام کی ہے فرمایا عبداللہ لیکن دادے دا نام کیا کہ عبد المطلب قبیلہ کیڑا انہیں کہ قریش بحیرہ رہب نے سونیا شرطوں تے سارے پوریاں ہو گئیاں نے میں اجے کلمہ نہیں پڑھیا اجے تو نبوت دا اعلان نہیں کیتا اجے تو اجے نبوت ہون دا اعلان نہیں کیتا سارے شرطاں پوریاں نے ایک رہندی ہے جے آنکھوں تے پوری کر لو میرے نبی فرمایا پہلیاں شرطاں تو پوریاں کیتیاں نے آخری شرط میں پوری کر کے دیواں گا کہنے لگا کیڑی میرے تمیز چکیا اپنا کرتا جب اٹھایا دو کتیاں دے درمیان لکھیا ہے محمد رسول اللہ بحیرہ رحم توڑ کے اگے ودیا نبی پاک کے جڑی نبوت دی مہر لگی ہوئی ہے انہیں چوم کے تے سینے سے نہ لا لیا کہنے لگا سونیا تسی اجے نبوت دا اعلان نہیں کیتا جدوں بھی نبوت دا اعلان کرو میرا ایمان بھی یاد رکھو میرا کلمہ بھی یاد رکھو عربی سلطان آیا عربی سلطان آیا اچھا نیمیت سونا فرق مٹانا سونا فرق سارے دوست کھڑے جو درود و سلام پڑھیے سلام پڑھنے کے بعد درود و سلام پڑھیں مصطفیٰ